اللہ پاک نے انسان کو دنیا تے جن مقاصد واسطے بھیجا ہے انہاں وچوں دو بنیادی مقصد یہ نے۔ نمبر ایک، اللہ نے انسان کو دنیا تے عبادت واسطے بھیجا ہے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ نمبر دو، اللہ پاک نے انسان کو دنیا تے عمل صالح کرنے واسطے بھیجا ہے۔ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ سادے لفظاں چ سمجھ لو کہ عبادت میری اور تہاڈی ڈیوٹی ہے، اور اس عبادت دے وچ جڑا کام کرنا ہے او دا نام اعمال صالح ہے۔ کلی ڈیوٹی کرن نال نہ فیکٹری مالکان راضی ہوندے نے، نہ تنخواہ ملدی ہے، نہ ہی رب راضی ہوندا ہے۔ ایک بندہ صبح 7 بجے فیکٹری جائے، شام نو 7 بجے واپس آئے، پورے 12 گھنٹے ڈیوٹی کرے، پورا مہینہ کرے، ایک منٹ لیٹ نہ ہوئے، لیکن پورا وقت جڑا ڈیوٹی دا ہے وہ ڈیوٹی دے، لیکن اس ڈیوٹی جڑا کم وہ دی ذمے او نہ کرے، تو کی خیال ہے مالکان انہوں تنخواہ دے دیں گے؟ نہیں دیں گے۔ وہ کہیں گے بھی ڈیوٹی دے وچ جڑا کام سی وہ تو کیتا نہیں۔ بندہ جماعت نال نماز پڑھے نا تو 10 منٹ تو زیادہ ٹائم نہیں لگتا، کوئی بھی نماز 10 منٹ۔ ہوں ایک بندہ فجر ٹائم 10 منٹ مسجد اندر آئے، زور ٹائم 10 منٹ آئے، عصر ٹائم، مغرب ٹائم، عشاء ٹائم، 5 نمازاں تے 10 منٹ پورے اللہ دے کر رہا ہے تے نماز نہ پڑھے۔ لوکی نماز پڑھن لگ جائے 10 منٹ بیٹھا رہے، لوکی زور پڑھن 10 منٹ بہ جائے، لوکی نماز پڑھن بیٹھا رہے، دسو بھلا انہوں اللہ دے ہاں اجر مل جائے گا؟ بولو نہیں ملے گا۔ کیوں نہیں ملے گا؟ کیونکہ اگرچہ انہیں ڈیوٹی پوری کیتی ہے، لیکن ڈیوٹی دے وچ جڑا عمل سی، کام سی، وہ انہیں کیتا نہیں۔ بات عمل کی ہے، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ سیدنا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ دے کول ایک خطیب آیا، ایک واعظ آیا، ایک مقرر۔ آپ نے فرمایا کی کرنا ہے؟ وہ کہنا نہیں میں واعظ ہاں، تقریراں کرنا، لوگوں نے دین دسنا، لوگوں کی اصلاح کرنا۔ آپ نے فرمایا قرآن دیاں 3 آیتاں پڑھیاں، 3 آیتاں سمجھیاں، 3 آیتاں تے عمل کرنا۔ اگر تو تم قرآن پاک کی 3 آیات کو جانتے ہو، پڑھتے ہو، سمجھتے ہو، عمل کرتے ہو تو تم منبر پہ چڑھنے کا حق رکھتے ہو، اور اگر تم وہ قرآن پاک کی 3 آیات نہ پڑھتے ہو، نہ سمجھتے ہو، نہ عمل کرتے ہو تو منبر پہ چڑھنے کا حق نہیں رکھتے۔ وہ 3 آیتاں کیڑیاں نے؟ تسی توجہ کرو، میں تانوں 3 آیتاں سنانا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال، ادب نال پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے اسم محمد، دل کی ضیا سبحان اللہ،
ایک واری سبحان اللہ میں کہنا ایک واری تسی کہنا کیونکہ میں بھی مظلوم ہاں تسی بھی مظلوم ہو ہے اسم محمد سنیا سی بھی سیال کوٹی ظالم نے پر ایڈے ظالم نے آج پتہ لگا ہے ظالم دا مطلب پیار والے ظالم ہے تسی جو اور نہ سمجھ لے آج ہے اسم محمد دل کی دیا سبحان اللہ سبحان اللہ اور ذکر خدا ہے روح کی غذا سبحان اللہ سبحان اللہ سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ جس نے دیکھا مسرور ہوا سبحان اللہ ہے اسم محمد دل کی دیا سبحان اللہ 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 توجہ کرنا درا خالق کائنات دا قرآن ہے فرمایا یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون کبر مقتا عند اللہ ان تقولوا ما لا تفعلون فرمایا امام دا دعویٰ کرنے والو امام دارو لما تقولون او گل زبان تو کیوں کہہ دے ہو جدے تے پورے نہیں جو در سکدے او گل زبان تو کیوں کہہ دے ہو جدے تے تسیں آپ عمل نہیں جے کر سکدے لما تقولون یہ ڈانٹ کا جملہ ہے یہ محاسبے کا جملہ ہے جب بندہ کسی کا محاسبہ کر رہا ہو ڈانٹ رہا ہو تو یہی کہتا ہے کیوں تم نے اس طرح کیا کیوں تم اس طرح کرتے ہو ایک بندے دی ڈانٹ کے پوری کائنات دے بادشاہ دی ڈانٹ شہنشاہ دی ڈانٹ اللہ پاک فرماتے نے لما تقولون ما لا تفعلون انج دی گل زبان جو کہندے کیوں جے جے تے تسیں آپ عمل نہیں جے کر دے سٹیجاں تے چڑھ کے جمعے پڑھا دے ہو نمازاں پڑھیا کرو آپ کیوں نے جے نمازاں پڑھ دے مائکاں دے کے بہ کے کہندے ہو گالاں نہ کڈیا کرو تے گڈیاں چ بہ کے آپ ڈیڑے پھکڑ کیوں تول دے جے لما تقولون ما لا تفعلون اللہ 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 اس ہڈی عادت بن گئی ہے دل وچ ساڈے ہوندا ہے اے کم کرنا کوئی نہیں لیکن اتوں تو راضی کرنے سر میں تہاڈے لئی جمیا تہاڈے لئی بنیا تہاڈے لئی بے فکر ہو جو آ ہو گیا آ کرتا ہے جی کرتا سر تے دل وچ پتہ بھی کرنا کوئی نہیں اینو میں لٹو بنائی جانا اینو میں گھگو بنائی جانا گل کیڑا پے دی مننی ہے اللہ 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 فرماتے نے لما تقولون ما لا تفعلون انج نہ کریا کرو زبان چو گلو کریا کرو جدے تے تسیں آپ پورے لد سکو اسی بھی عام اپنے بچے نال بھی کرنے ہاں موٹر سائیکل نو کک ماری نکا جا بچہ چھتی دوڑ کے آ گیا ہے بابا میں نے بھی آپ کے ساتھ بازار جانا ہے اگو کہتا ہے پتر میں تینوں لے کے نہیں جانا میں پورا چاکلیٹوں کا ڈبہ لے کے آؤں گا آپ کے لیے حالانکہ لے کے کوئی نہیں آنا ایک چاکلیٹ انہیں بال نو لے آ کے دے دینی ایڈا وڈا جھوٹا ہے لیکن اپنے پتر نو لارا لائی جاندا ہے یہ جھوٹ ہے یہ غلط بیانی ہے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر ایک خاتون آئی
ਉਹਦਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਦੌੜਦਾ ਖੇਲਦਾ ਪਰਾਂ चला गया। उन्हें अपने बच्चे को आवाज मारी, बेटा इधर आओ ना, मैं आपको खाने के लिए कुछ दूं। नबी पाक ने फरमाया, बीबी इनू वाकई खान लिए कुछ देना ही है, मैं लारा लाया। वो कहती नहीं नहीं सोनिया, मैं जरूर इनू खान नू कुछ देंगी। फरमाया अगर तेनू खान नू कुछ ना देंदे तेरी नामाए माल विच झूठ लिख दिता जांदा। लेमा तकूलूना माला तफअलून। हजरत इमाम मालिक रहमतुल्लाह अलैह फरमाते ने, हजरत इमाम इब्न कसीर उन्हां दा कौल नकल करते ने, जिहड़ा बंदा ज़बान च जिहदी गल करदा है, दिलों पता है मैं मनना कोई नहीं, दिलों पता है मैं अमल करना कोई नहीं, दिलों पता है मैं दी गल नहीं मननी। आ कई साडे बात सियासतदानां दी भी आदत है ना, नालियां पक्कियां हो जाएगियां, गटर पक्के हो जाएंगे, बिजली लग जाएगी, खंबे पट्टे जाएंगे के लग जाएंगे, खंबे लग जाएंगे। ते गड्डी च बैठ के कहंदा वेखिया ही फिर आपां की करके आए हैं। ऐ वेखना बंदे सीधे नहीं कर दिते, ऐ बह जा ते खलो जा नहीं कर दी। आपां केड़ा करना है, आपां केड़ा करना। वो एक बादशाह सी तो दे सामने एक शायर आया, उन्हें उदी अजमत शेर पढ़े ते बादशाह कहन लगा बल्ले बल्ले भाई इनू ना 20 दिनार इनाम दे दियो। उन्हें आखा लगदा भी मुंह खुल गया खजाने दा। उन्हें एक होर पढ़िया, आखा 30 दे दो, 35 दे दो, 40 दे दो, 100 दे दो, 200 दे दो। वो वावा सारे दिरम बन गए। वो शायर जिहड़ा उस खजानची दे मगर फाइनेंस सैकटरी दे पीछे वजीर खजाना दे मगर उन्हें कुछ ना दिता, महीना को खजल होया। ते फिर आया बादशाह दे कोल, आके कहन लगा जी मैनू पछाणिया मैं कौन हाँ? उन्हें जी मैं तो नहीं पछाणिया, पता नहीं तू की शै। उन्हें आखा जी मैं वही शै हाँ जिहड़ी हफ्ता महीना पहले तुहाडी अजमत बड़े शेर पढ़े, तुसीं आखा इन्ने दे दो। वो 200 दिरम दिनार मैनू ते अज तक लभे कोई नहीं। मैं ते फाइनेंस सैकटरी दे मगर भज के थक गया। ते अगों बादशाह कहंदा है, ओए कमलिया तू भी सानू मूँह तो राजी कीता, असीं भी तैनूं मूँह तो राजी कर छड्डिया, लभदा की जा फुटा खा। अल्लाह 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 है साडा हाल, इंज नहीं होना चाहिए। लेमा तकूलून मा ला तफअलून। हजरत इमाम मालिक रहमहुल्लाह फरमाते ने, जिहड़ा बंदा ज़बान च जिहदी गल करदा है उहदे दिल विच वे कि मैं मननी कोई नहीं, मैं जिथे अमल करना कोई नहीं। फरमाया अल्लाह ताला दिखाए बंदा दोहरा गुनाहगार है, एक ते झूठ बोलदा पिया है ते दूसरा है भी गुनाह दे खाते पै जाएगा कि जबान चो गल करदा है। केड़ा गुनाह? अगे लिखिया कबूरा मकतन इंदल्लाहि, कबूरा मकतन इंदल्लाहि। अल्लाह ताला दिखाए बड़ा बड़ा गुनाह है, बड़ा बड़ा नाराजगी का सबब है कि बंदा जबान च जिहदी गल कहे जिहदे ते अमल न करे। दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा, ये सूरह सब की आयत नंबर 2-3 है। अब सूरतुल बकरा सुनिए, अल्लाह पाक फरमाते ने अपनी पाक किताब कुरान पाक अंदर फरमाया, अतामुरून अन्नासा बिल बिर्रि व तनसौना अनफुसकुम व अंतुम ततलूनल किताबा अफला ताकिलून। फरमाया अतामुरून अन्नासा, वैसे तो ये खिताब है बनी इसराइल के मौलवियों को, लेकिन चूंकि किताबुल्लाह में आया तो हमें भी खिताब हो गया। फरमाया अतामुरून अन्नासा बिल बिर्रि, एक खास उलमा वास्ते पैगाम ने, मेरे वर्गे मैं ते खादमा उलमा दी अगों गुफ्तगू अल्लाह पाक फरमाते ने, तुसीं लोकां नूं नेकी दा हुक्म दिंदे हो ते खुद नेकियां करनियां भुल जांदे हो। व अंतुम ततलूनल किताबा, हालांकि तुसी किताब पढ़दे हो। सियाल गोडियो मैं जो तुहानू आखा, नमाज ना पढ़ने वाले बंदे नूं बड़ा अदाब होएगा। तुसी ते अदाब मेरी जुबान च सुनिया है, मैं ते अदाब खुद किताब अल्लाह पाक दी विच पढ़िया है। मैं जो तुहानू आखा झूठ ना बोलिया करो,
جھوٹ بولنے والے بندے نو بڑی سزا ہوئے گی تسی تے سزا میری زبان چ سنتے پے ہو تے میں خود سزا پڑھی ہوئی ہے ہن میں خود پڑھ کے تے عمل نہ کراں خود حدیثاں ویکھ کے تے عمل نہ کراں خود قرآن دیاں آیاتاں پڑھ کے عمل نہ کراں سٹیجاں تے چڑھ کے لوکاں نو دساں آپ عمل نہ کراں سٹیجاں تے چڑھ کے لوکاں نو جناب واز کراں آپ عمل نہ کراں اللہ فرماتے نے بان تم تتلون الکتاب افلا تاکلون فرمایا ہے جدے مولویوں تانوں عقل نہیں پتہ لگا جڑا بندہ آپ خود پڑھ کے عمل نہیں کردا او عمل تو بھی خالی ہے عقل تو بھی خالی ہے عقل بھی کوئی نہیں ایڈا عقل دا ماریا ہویا ہے اپنے سر تے وبال چکی پھردا تے پار چکی پھردا ہے اس واسطے اللہ پاک کو دعا کریا کرو اللہ سنیا عمل دی توفیق عطا فرما دے لوکاں نو تو دین دسے لوکاں نو تو حکم دے میں نیکیاں کمان دا آپ نہ خیال کرے روزے تے قرآن دا لوکاں نو تو حکم دے میں نیکیاں کمان دا آپ نہ خیال کرے روزے تے قرآن دا آجا میں سناواں تینو قول رحمان دا آجا میں سناواں تینو قول رحمان دا لوکاں نو تو دین دسے نیکیاں تو آپ نسے لوکاں نو تو دین دسے نیکیاں تو آپ نسے انج دا خطاب نہ کری پہلے عمل آپ تو کری اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون کبر مقتا عند اللہ ان تقولوا ما لا تفعلون اللہ اللہ میں قربان جاواں سیال کوٹی انبیاء کی ایک لمبی فہرست ہے جو اپنی امتوں کو یہ بار بار کہتے چلے گئے ہم جو تمہیں حکم دیتے ہیں ہم خود بھی اس پر عمل کرتے ہیں یہ چند ایک انبیاء کا ذکر سنیے اللہ اللہ میں قربان جاواں سورہ ہود پڑھیے سیدنا حضرت شعیب علیہ السلام اللہ پاک دے برگزیدہ پیغمبر اپنی قوم نو خطاب فرماتے نے کی کہندے نے فرماتے نے وما اریدو ان اخالفکم الا ما انہاکم عنہ وما اریدو الا الاصلاح ما استطعت وما توفیقی الا باللہ اے میری قوم دے لوگو تانو میرے قول و فعل وچ مخالفت نظر نہیں آئے گی میں اللہ کا نبی شعیب تمہیں خطاب کر کے کہہ رہا ایسا نہیں ہے میں تمہیں حکم دوں خود عمل نہ کروں میں تمہیں کہتا ہوں اشیاء میں کمی نہ کیا کرو میں خود بھی اشیاء میں کمی نہیں کرتا میں تمہیں کہتا ہوں کہ ناپ تول میں کمی نہ کیا کرو میں خود بھی ناپ تول میں کمی نہیں کرتا اللہ اللہ نے قربان جاواں نبی پاک علیہ السلام دے بارے اللہ پاک دی پاک کتاب قرآن پاک وچ لکھیا ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے اتنا دلونا قرآن کہہ رہا ہے فرمایا سونیا کہہ دو کی قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا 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 لا
شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ سنو دنیا کے لوگوں، میری نماز اللہ کے لیے، میری زندگانی اللہ کے لیے، میرا جینا مرنا اللہ کے لیے، لا شریک لہ وبذالک امرت۔ میرا عقیدہ یہ ہے، میرا نظریہ یہ ہے، میری دعوت یہ ہے۔ سنو مکے کے لوگوں، اللہ کے علاوہ الہ کوئی نہیں۔ میں تو انوی پیغام دینا، سنو اج دی کانفرنس دا میسج، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑی بنانے والا کوئی نہیں، اللہ تو علاوہ لیکھا چمیکھا مارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ تریاں ڈبون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ بیٹے بیٹیاں دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ عزت و ذلت دا مالک کوئی نہیں۔ دستگیر بھی اللہ، داتا بھی اللہ، لجپال بھی اللہ، غریب نواز بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، دستگیر بھی اللہ، علا کل شین قدیر بھی اللہ، فعال لما یرید بھی اللہ، علیم بذات صدور بھی اللہ، کن فیکون دی اتھارٹی دا مارک بھی اللہ، مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہواما دا فضاما دا شفاما دا جلبت دا خلبت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بعد والیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا عبداللہ دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعیاں دا انساناں دا حیواناں دا پرندیاں دا پرندیاں دا چرندیاں دا کائنات دے ذرے ذرے خطے خطے ٹکڑے ٹکڑے گلی گلی نگر نگر کوچے کوچے دا مالک اللہ ہے، اور اللہ دی قسم کلا ہے۔ لا شریک لہ وبذالک امرت، لا شریک لہ۔ سنو مکے کے لوگوں، میں تمہارے لات کو نہیں مانتا، میں تمہارے عزا کو نہیں مانتا، میں تمہارے حبل کو نہیں مانتا، میں یعوق کو نہیں مانتا، میں بد کو نہیں مانتا، میں سواق کو نہیں مانتا۔ یہ 360 بت جو تم نے خانہ کعبہ میں رکھے ہیں نہیں مانتا میں ان کو۔ اور آج اہل حدیث بھی یہ پکار پیش کرتے ہیں، ہم بری ہیں تمہارے معبودان باطلہ سے، ہم بری ہیں تمہارے ان سارے جھوٹے معبودوں سے۔ ہم بھی کہتے ہیں ہم کسی لاہور والے کو نہ داتا مانتے ہیں، نہ کسی کو گنج بخش مانتے ہیں، نہ کسی کو لجپال مانتے ہیں، نہ کسی کو بگڑی بنانے والا مانتے ہیں، نہ ہم تالیوں سے ڈرتے ہیں، نہ پیریوں سے ڈرتے ہیں، نہ حجروں سے ڈرتے ہیں، نہ شجروں سے ڈرتے ہیں، نہ تڑی کو پوجتے ہیں، نہ مڑی کو پوجتے ہیں، نہ پڑی کو پوجتے ہیں۔ ہم یہ عقیدہ رکھتے ہیں اللہ کی زمین پر یہ گردن کٹ تو سکتی ہے مگر کسی غیر کے سامنے جھک نہیں سکتی۔ اللہ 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 توجہ کرنا، اللہ پراوا تیرا بھلا کرے، میرا ساہ کڑھایا ہی اللہ اللہ یقین جانو آج سب تو مظلوم میں ہی ہیں۔ اللہ اللہ توجہ کرنا، قدر آپ تیزی وقار کر میں نو ملک کہندے نے آجو تواڈی 11:15 تقریر ہے، آوے کو 11:15 ہو گئے دے ہیں۔ اللہ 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 پاک انہوں سے عطا فرمائے، کیسا کہنے ہیں اللہ پاک انہوں سے عطا فرمائے، اللہ پاک محترم پائی نام ملاک فروقی صاحب انہوں سے عطا فرمائے، سارے انہوں سے دے ہاں پہلی کروا کے تھے آخری کروا۔ اچھا اللہ اللہ توجہ کرنا، قدرہ اگلے سال آخری تقریر مولانا نیاز سیال کوٹی دی ہوگی انشاءاللہ۔ اللہ اللہ توجہ کرنا درہ میں کی کہہ رہے ہیں، شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا، شارگ تو میرا ویسے ارادہ نہیں سی تقریر کرندہ پر ہون میرا موڈ بندہ جاندہ ہے، ہون موڈ بندہ جاندہ ہے۔ اللہ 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 توجہ کرنا درہ حضرات دی وقار، شارگ تو نیڑے اللہ
سانو سمجھی نہ تو کلا خالق مالک رازق جگ دا اس دی شان بلند دنیا دا ذرہ ذرہ او دی مٹھی دے وچ بند اسیاں پتیوں معبود اسی ساجدیوں مسجود ساڈا اس بن کوئی نہیں واللہ سانو سمجھی نہ تو کلا اللہ اللہ میں قربان جاواں گلا انہاں دا بھی ماشاءاللہ میا ہے اللہ پاک اور برکت دا فرمائے توجہ کرنا دودھ پیا کرو گرم گرم دودھ پیا کرو گلا ہو ٹھیک ہو جائے گا انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار ساڈی اللہ نال پریتے ساڈا مسلک اہل حدیث ہے ساڈی اللہ نال پریت کہو الحمدللہ اہل حدیثوں کہو الحمدللہ اللہ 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 ساڈی اللہ نال پریتے ساڈا مسلک اہل حدیث ساڈا مسلک اہل حدیث ساڈی انشاءاللہ جیتے کہو انشاءاللہ ساڈی اسی بڑی صاحب بابیاں کڑو بچوا ٹونے تیادہ جڑے جناب اے جھوٹے دربارے اے جناب جادوگر نہ کڑو بچ جاؤ نہیں تسی بچے تے ہن تانوں انشاءاللہ حکومت بھی اے چاندیے کہ جننے جناب جھوٹے ٹونے کرن والے اور جادو کرن والے انہاں نوں بند کیتا جائے ہم انشاءاللہ حکومت کے اس قانون کا مستحکم کرتے ہیں خراج تحسین پیش کرتے ہیں بڑی اچھی بات ہے انشاءاللہ اس ملک کو شرک سے بھی پاک کیا جائے گا بدعت سے بھی پاک کیا جائے گا جادو ٹونے سے بھی پاک کیا جائے گا کوئی انشاءاللہ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کرنا اینڈ تے پڑھاں گے اجے اینڈ نہیں آیا اینڈ 2 گھنٹے بعد اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار میں کی کہہ رہا اللہ اللہ ساڈی اللہ نال پریتے ساڈا مسلک اہل حدیث ہے ساڈا مسلک اہل حدیث ساڈی انشاءاللہ جی تے کہو انشاءاللہ یار سیال کوٹی کوئی دل خوش کر کے تو میں ہاتھ کے چوک کہو انشاءاللہ ساڈی انشاءاللہ جیتے ساڈی انشاءاللہ جیتے ساڈا ورد ہے حسبون اللہ سانو سمجھینا تو کلا اللہ اللہ توجہ کرنا درا فرمایا لا شریک لہو وبذالک امرتو وانا اول المسلمین اے میری امت دے لوگوں میں پہلا مسلمان میں پہلا مسلمان انا اول المسلمین میں تانوں اسلام دی دعوت دینا وا پہلے اسلام دے سانچے وچ آپ ڈلیا ہویا وا میں تانوں امام دی دعوت دینا وا پہلے امام دی کمیس میں اپنے بدن تے پہنی ہوئی گے حضرات تیزی وقار کی پتہ لگا جو بیان کریے عمل کریے جو تقریر کریے عمل کریے جو درس دئیے عمل کریے جو جمعہ پڑھائیے عمل کریے جو جلسے سے سن کے جائیے عمل کریے جڑا بیان سن کے جائیے عمل کریے ہن فجر دا ویلا نیڑے آندا پیا ہے تہاڈے وچ کوئی انجدا نوجوان نہیں ہونا چاہیدا انجدا بندہ نہیں ہونا چاہیدا جڑا اج فجر ٹائم کہے ساری رات جلسہ سنے ہیں ہجے نماز پڑھا نا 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 جلسہ سننا فرض نہیں نماز پڑھنی فرض ہے نماز پڑھنی ہے کہو انشاءاللہ فجر پڑھنی ہے کہو انشاءاللہ ہاتھ چکو سجے کھبے ویکھو ہاتھ کیڑا نہیں چکدا پیا فجر پڑھنی ہے کہو انشاءاللہ اللہ اللہ سارے چکا کیڑا فجر ہی پڑھنی ہے نا 8 بجے پڑھ لیں گے کیڑی گل ہے 8 بجے نہیں پڑھنی جماعت نہ پڑھنی ہے کہو انشاءاللہ اللہ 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 جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں
تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں رحمان دی گل من رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھی نہ نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں اللہ اللہ میں قربان جاواں صحیح البخاری وچ آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے آقا فرماتے نے جنتی جنت دے اندر جہنمی جہنم دے اندر چلے جان گے جہنم وچ ایک بندہ ہوئے گا او بندے نو جناب اگ دا عذاب ہوئے گا اگ دی تپش دی وجہ تو دا پیٹ پھٹ جائے گا پیٹ دیاں انتڑیاں باہر نکلان گیاں این جنتریاں دا ڈھیر لگ جائے گا تے اپنی انتڑیاں درد گرد کر کے چکر کٹے گا جویں پتھراں والی چکی دے دو پاٹ انج کر کے گھومدے نے نبی پاک نے فرمایا سارے جہنمی درد گرد جمع ہو جان گے ایدی سزا تے ذلت ویکھن گے انج درد گرد مجمع لگ جائے گا سیال کوٹیا تھوڑی تکنیکی بات بھی سمجھ لے ہے سارے جہنم وچ نے او بھی جہنم وچ نے اے بھی جہنم وچ لیکن سارے جہنمی نو ویکھنا کھڑے نے اے دا مطلب ہے او اپنی سزا بھلے کھڑے نے اپنی ضلالت بھلے کھڑے نے اے دی ضلالت ویکھنا ہے پینے کڈا بڑا نو عذاب پیا ہوندا ہے جو اپنی اردیاں جناب انتریاں درد کے چکر پیاں لگاندا ہے نبی پاک نے فرمایا او نہان والے بندیاں دے وچ ایک بندہ کہے گا میں تینو پچھان دا پیاواں میں تیرے چہرے وال غور نال ویکھدا پیاواں تو تے ہوئی نہیں جڑا سانو نیکیاں دا حکم دیا کردا سیں تو تے ہوئی نہیں جڑا سانو آکھیا کردا تے نمازاں پڑھیا کرو سانو آکھیا کردا تے جھوٹ نہ بولیا کرو مینوں لگدا تو ہوئی ہے اگوں کہے گا ہاں ہاں میں ہوئی ہاں میں تانوں نیکی دا حکم دیا کردا ساں تے آپ نہیں سی کریا کردا تانوں برائی تو منع کریا کردا ساں تے آپ برائیاں کریا کردا تھا آج میرے تے عذاب اللہ پاک نے نازل کیتا ہے آج میں اس عذاب دی سزا پیا کٹنا ویر جی کدی انج نہ کریے کدی انج نہ کریے عمل کریے عمل تو بغیر گزارا نہیں علامہ ابن جوزی رحمہ اللہ فرماتے ہیں وہ عالم جو عمل نہیں کرتا اس درخت کی طرح ہے جس پر پھل نہیں ہوتا اللہ نے قربان جاواں اس واسطے ویر جی عمل اپنے اندر پیدا کر لو اپنے اسلاف کو دیکھئے سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ دے پل کروتا عورت آئی روایت صحیح البخاری دی اندر آگے کہندی ہے انہوں امی جنہوں جناب امی یعقوب کیا جاندہ ہے آگے کہندی عبداللہ بن مسعود میں سنیا تسی حدیث بیان کر دے ہو نبی پاک نے فرمایا جڑی عورت اپنے چہرے تو بال اتار دیے نوچ دیے وہ کھیڑ دیو دیتے اللہ پاک دی لعنت ہے آپ نے فرمایا بالکل تو ٹھیک سنیا نبی پاک دی حدیث ہے وہ کہندی ہے اگر یہ کام تواڈی اپنی بیوی کر دی ہوئے تے پھر کی خیال ہے آپ نے فرمایا تو انج کرنا عورت ذات تے میرے کرے جا سکتی ہے جا میرے گھر جا ویکھ کے آنا گھر گئی ویکھ کے آئی واپس آ کے کہندی ہے مینوں یقین ہو گیا تواڈی بیوی نبی پاک دی حدیث دی مخالفت نہیں کر دے پر میں گل سن میری یہ بہنا یہ کیویں ہو سکدا ہے میں لوکاں نوں دساں تے میری بیگم آپ عمل نہ کرے اگر میری بیوی عمل نہ کردی ہوندی ایک رات بھی میں اپنے گھر وچ نہ رہن دیندا حضرات محترم میں اپنے گھر نظر پاواں تسی اپنے گھراں وچ نظر پائیے اسی لوکاں نوں تقریراں سنانے ہاں آیا ساڈے گھر والیاں دا بھی عمل ہے کہ کوئی نہ ساڈیاں دھیاں رانیاں دا بھی عمل ہے کہ کوئی نہ ساڈے بچیاں دا بھی عمل ہے کہ کوئی نہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے اگر قیامت والے دن اللہ پاک کی بارگاہ میں میرے نام اعمال کو پیش کیا گیا تو میرے نام اعمال میں غیبت نظر نہیں آئے گی میں نے کبھی کسی کے غیبت نہیں کی جب سے رسول اللہ کی حدیث سنیے اس پر عمل کرنا شروع کر دیا ہے سیدنا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ فرماتے ہیں نبی پاک مدینہ پاک اندر آئے نا میرے گھر وچ رہے ساڈے گھر دے دو حصے نے اوپر والا نیچے والا میں اوپر والا حصہ نبی پاک واسطے صاف کر دیتا سنیا تسی اوتے رہی جو تھلے رہی جانے ہاں پر میں لوگ مینوں ملن آندے نے تواڈے گھر دے سین وچوں لنگ کے
जाणगे तुहानू तकलीफ होएगी, मैं नीचे रही जाना तुसीं ऊपर रही जाओ। फरमाते ने नबी पाक नीचे रहन लग पे। मेरी बेगम ने खाना बनाना, सारा बर्तन अंदर पाना, मैं चुक के नबी पाक अगे लैके आना। नबी पाक ने खाना खाना, मैं बर्तन ऊपर लै जाना, मैं ते मेरी बीवी ने बह जाना। असी वेखना नबी पाक ने किथों किथों हथ ला के खाना खाता है, उथों चुक चुक के खाना खाना। एक दिन मैं बर्तन नबी पाक के सामने रखा, थोड़ी देर तो बाद ऊपर लैके गया, मैं ते मेरी बीवी बह गया, लभदे पे सानू थां ही नहीं लभदी, वो जगह ही नहीं लभदी जिथे नबी पाक ने हथ ला के खाना खाता है। ये नतीजा कढ़िया कि नबी पाक ने अज खाना नहीं खाता। मैं नीचे गया, अर्ज की सोहणिया लगता है अज तुसी खाना नहीं खाता, पर मैं बिल्कुल मैं खाना नहीं खाता। सुनो सुनो मेरा पैगाम, इस मजलब दे विच अगर कोई जिदा बंदा बैठा है जिदा शराब तो बगैर गुजारा नहीं हुंदा, या मेरा पैगाम किसी शराबी तक पहुंच जाए, पहुंचाओ मेरा पैगाम शराबियां तक। हदीसां सुन दियो, शराबा नहीं छड़ दियो, जलसे सुन दियो, शराबा नहीं छड़ दियो। जलसे तो पहले भी दाढ़ी मुन्ना, जलसे तो बाद भी दाढ़ी मुन्ना, जलसे तो पहले भी गाना बजाना, जलसे तो बाद भी गाना बजाना, जलसे तो पहला भी बेनमाज, जलसे तो बाद भी बेनमाज। असी स्टेज तो लथने आ, सानू वड्डे वड्डे फैन मिलते हैं, सानू वड्डे वड्डे आशिक लभदे ने, सानू वड्डे वड्डे आपदे यार प्यार करने वाले लभदे ने। जी मैं तुहाडा दीवाना वां, मैं तुहाडा परवाना वां, मैं तुहाडा आशिक हां। मैनू 15 साल हो गए ने तुहाडीआं तकरीरां सुनदियां। ए सैल्फी ते नाल बनाया जे, जदों दे मुंह वल वेखने आ ते दाढ़ी नजर नहीं आती, ते यकीन जानो अपनियां 15 सालां दीआं तकरीरां ते शर्म आउण लग जांदी है, ते दिल विच ख्याल आंदा है ए 15 साल मेरियां तकरीरां सुनदा रहा है, मेरी तकरीर एक भी इहदे ते असर ना कीती ने, दाढ़ी ना रखी। साडे नालों ते फिर भंगी चंगे निकले ना, जिहड़ा हफ्ता कोल बिठा लैण ते मुंडे नूं पंग ते ला लैंदे ने। साडे नालों फिर शराबी चंगे निकले ना, वो जिहड़े किसे नूं एक महीना अपने कोल बिठा लैण ते शराब ते लगा लैंदे ने। साडे कोलों ते फिर जर्सी चंगे निकले ना, जिहड़े चाना 5 दिनां दे विच अपने रंग विच रंग लैंदे ने। असीं एडे गए गुजरे हां कि साडीआं 15 सालां दीआं तकरीरां ते अमल तुसीं ना कर सके। इंज दे फैनां कोलों तौबा है, इंज दे मद्दाह कोलों तौबा है, इंज दे आशिकां कोलों साडी तौबा है कि क़यामत वाले दिन असीं फड़े ना जाइए इन्हां दी वजह तो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम हज़रत अबू अय्यूब अंसारी अर्ज करदे ने, सुने अज तुसीं खाना नहीं खाता। पर मैं जी मैं खाना नहीं खाता, अज तुसीं खाने विच लसण पा दिता है, लसण मैनूं पसंद कोई नहीं, महबूबा लसण हराम है, पर मैं हराम को नहीं जायज़ खादा चाहता। बुखारी में लिखा है खादा जा सकता है जायज़ है, लेकिन चूंकि मैनूं पसंद नहीं मैं तां नहीं खाता। ते हज़रत अबू अय्यूब अंसारी रज़ी अल्लाह तआला कहंदे ने, सोहणिया जे तुहानूं पसंद नहीं अज तो बाद मैनूं भी पसंद नहीं, तुसीं खांदे नहीं मैं अज तो बाद लियांदा नहीं, तुसीं खांदे नहीं अज तो बाद मैं दिल वेखदा नहीं। हाय जायद है, खाया जा सकता है, उम्मत के लिए हलाल है, लेकिन जिस दिन से सुना नबी पाक को पसंद नहीं है फौरन अमल करके वखा देता। मेरे पैगंबर दी दावत पकाई एक सहाबी ने, उन्हें गोश्त पकाया विच कद्दू पा दिते। मेरे पैगंबर खाना खान बैठ गए ने ते मेरे नबी विचों चुक चुक के कद्दूआं दे टुकड़े पे खांदे ने। सहाबी बयान करदा है मैं सामने बैठा सा, मैं कद्दू पसंद नहीं सी करदा, लेकिन जिदन कमली वाले नूं वेखिया है उस तो बाद कद्दूआं नूं पसंद करन लग पिया। घर वालियां जदों भी पुछया की पकाईए, आख्या कद्दू शरीफ पकाओ ना, कमली वाले दी पसंद है, आमीना दे दुर्रे यतीम दी पसंद है। ये थे हमारे असलाफ जो सुनते थे अमल करते थे, जो देखते थे अमल करते थे, जो पढ़ते थे अमल करते थे। था एक मेरे नबी का सहाबी जिसने देखा कि आपका एक बटन खुला हुआ है, उन्हें सारी जिंदगी बटन बंद नहीं किया। उन्हें आख्या सोने दा बटन खुलिया वेखिया, अमल करना है, बटन उन्हें कदी बंद नहीं किया। ये थे हमारे बड़े हजरत इमाम अबू दाऊद रहमहुल्लाह सुनन अबी दाऊद लिख रहे हैं, हदीसें जमा कर रहे, दरिया के किनारे पे बैठे, दरिया के किनारे ते कश्ती लंगी है, कश्ती में एक बंदा बैठा है,
وہ بندے نو چھینک آئی تے چھینک مار کے کہندا الحمدللہ. حضرت امام ابو داؤد نے دی آواز سن لئی لیکن یار ہم کلا نہ آکھیا حدیث لکھن وچ مصروف سن ذہن وچ نہ رہیا ہجے تھوڑی دیر گزری تے فرماندے نے اونے بسوں نے چھینک لئی الحمدللہ کیا. نبی پاک نے فرمایا جدوں الحمدللہ کہے تو دے جواب اندر یار ہم کلا کہنا چاہیے. دلو دل وچ اپنے آپ نو ملامت کر لگ پے اوے ابو داؤد تو کیویں دا بندہ ہے حدیثاں لکھنا ہے آپ عمل نہیں کردا. فوراً جناب دریاب تے پہنچے ایک کشتی والے نو بلایا اجڑی اگے کشتی گئی انہوں پکڑنا ہے جننے دل کردہ دینار منگدا دیواں گا. کشتی دڑا اس کشتی دے نیڑے لے کے جا انہیں کشتی اندر بٹھایا کشتی انہوں نے تیز چلایا. جدو دوسری کشتی دے کول پہنچے اس بندے نو کہندے نے بھائیا یرحمک اللہ یرحمک اللہ گواہ ہو جا قیامت والے دن گواہی دیویں میں نبی پاک دی حدیث تے عمل کر کے دکھایا ہے میں جو پڑھیا ہے عمل کیتا ہے. حضرت امام مسند احمد لکھنے والے حضرت امام محمد ابن حنبل مسند احمد لکھ رہے ہیں حدیث کے ذخیرے کی سب سے بڑی کتاب مسند احمد ہے. حضرت امام احمد فرماتے ہیں میں جو بھی حدیث لکھتا تھا پہلے اس پر عمل کرتا تھا. فرماتے ہیں میں حدیث نبی پاک دی پڑھی احتجم رسول اللہ نبی پاک نے سنگی لگوائی نبی پاک نے حجامہ کروایا نبی پاک نے سنگی لگوائی. فرماتے ہیں میں نو بیماری کوئی نہیں کیونکہ حجامہ تو بیماری کی وجہ سے لگوایا جاتا ہے. طبیب لکھتا ہے کہ کس جگہ پہ جامہ لگوانا میں نو تی بیماری کوئی نہیں. فرماتے ہیں میں صرف اپنے جسم تے کٹ لوائے تے حجامہ لگوایا اپنے جسم تے سنگی لگوائی خون اپنے جسم وچوں کڈیا صرف بیماری واسطے نہیں صرف کملی والے دی حدیث تے عمل کرن واسطے. محبوب دی حدیث تے عمل ہو جائے کملی والے دی گل تے عمل ہو جائے. ویر جی 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ عمل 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 تو بغیر گزارا کوئی نہیں عمل تو بغیر چارہ کوئی نہیں. جویں میں شروع اندر آکھیا ہے ایک بندہ پورے 10 منٹ فجر ٹائم مسجد وچ بیندا ہے نماز نہیں پڑھدا آپ تسی آکھاں نو فائدہ کوئی نہیں. ہن تسی عشاء تو لگ کے ہن تک بیٹھے ہو کنے گھنٹے بیٹھے ہو ڈیوٹی پوری کیتی ہے تے جے جو سنیا پھر عمل نہیں کیتا تے پھر تواڈے اپنے قول دے مطابق تانوں بہن دا فائدہ ہی کوئی نہیں. عمل کرو گے تے فائدہ ہے عمل نہ کرو تے فائدہ کوئی نہیں نہ تانوں فائدہ نہ مینوں فائدہ. آؤ عمل والی زندگی ول آ جائیے. میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن فرمایا اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا لم تقولون ما لا تفعلون کبر مقتا عند اللہ ان تقولوا ما لا تفعلون. عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آخری حدیث سنو میرا سلام. عائشہ صدیقہ طیبہ طاہرہ ذاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ عمدلیبہ. عائشہ صدیقہ سے پوچھنے والے نے پوچھا اخبرنی عن خلق رسول اللہ ماں جی میں نو نبی پاک دے اخلاق دے متعلق دسو. ہاں آپ نے فرمایا کیا تو قرآن نہیں پڑھتا اگر تو قرآن پڑھتا ہے تو پھر دیکھ میرے نبی کا اخلاق سارا قرآن ہے. ہم تو اس کو دوسری طرف لے جاتے ہیں. حضرت عائشہ کے کہنے کا اصل مقصد کیا تھا؟ عائشہ صدیقہ نے اصل وچ ہی کہنا چاہیا ہے میرے کول پوچھن والے آ ایک پاسے قرآن کھول کے رکھ لے تے دوسرے پاسے میرے محبوب دی زندگی رکھ لے تینو قرآن وچ تے محمد جوان وچ فرق نہیں نظر آئے گا. جو قرآن کہندا جائے گا میرا سونا عمل کردا جائے گا. اے نے میرے پیغمبر دا کردار اے جے میرے پیغمبر دا اخلاق. فجاء محمد سراجا منیرا فجاء محمد سراجا منیرا صلو علیہ کثیرا کثیرا. فجاء محمد سراجا منیرا کان الناس هم فی الضلالہ لا فرق فیہم حراما حلالا فعلمہم دین النصیرہ فعلمہم دین النصیرہ صلو علیہ کثیرا کثیرا. فجاء محمد صلی
صلی اللہ علیہ وسلم۔ نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے، اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا، بات بڑھی جائے گی دل مچل جائے گا، میرے محتاط آنسو چھلک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے۔ دن کھولو بدلو کو رات ہے مکے دی، دن کھولو بدلو کو رات ہے مکے دی، کدی جا کے میکھو او کدی جا کے میکھو کیا بات ہے مکے دی، دن کھولو بدلو کو رات ہے مکے دی، جیڑا بھی کو دیکھ لیندا مکہ تے مدینہ ہے، اس ویلے اوندا لوک ٹھارے جاندا سینہ ہے، سانو بھی دکھا دے مولا سانو بھی دکھا دے پر ساتھ تو مکے دی، دن کھولو بدلو کو رات ہے مکے دی، کدی جا کے میکھو او کدی جا کے میکھو کیا بات ہے مکے دی، دن کھولو بدلو کو رات ہے مکے دی۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، یا اللہ یا رحمان یا حنان یا منان یا ذا الجلال والاکرام، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما، اللہ ہماری کمیوں کوتاہیوں سے درگزر فرما، میرے مولا کریم رات گئے تک تیرے بندے بیٹھ کر تیرا دین سنتے رہے، اللہ ان کا بیٹھنا قبول فرما۔ یا اللہ اس مجلس میں کوئی بیمار آیا شفا دے دے، اللہ کو مقروض آیا قرضے دور کر دے، اللہ کو پریشان آیا پریشانیاں دور کر دے، اللہ کو میری بہن بے اولاد آئی نیک نرینہ صالح اولاد عطا فرما، کوئی گھریلو ناچاکیوں سے پریشان آئی اللہ پریشانیاں دور کر دے، میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے، ہم سب کے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ اس مجلس کو، اس پروگرام کو، اس کے معاونین کو، منتظمین کو، بانیان کو، ہمارے آج کے میزبان کو، اللہ سب کو برکت عطا فرما۔ مولا کریم جو سنا اس پر عمل کی توفیق عطا فرما، اگر کوئی کمی کوتاہی رہ گئی اپنی رحمت سے درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم